ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق
وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا إِذْ يَتَنَازَعُونَ بَيْنَهُمْ أَمْرَهُمْ فَقَالُوا ابْنُوا عَلَيْهِمْ بُنْيَانًا رَبُّهُمْ أَعْلَمُ بِهِمْ قَالَ الَّذِينَ غَلَبُوا عَلَىٰ أَمْرِهِمْ لَنَتَّخِذَنَّ عَلَيْهِمْ مَسْجِدًا. سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سورۃ الکہف دی تفسیر دا 11واں خطبہ جمعہ. گزشتہ خطبہ جمعہ کے اندر بات اس موڑ تے پہنچی کہ اللہ ذوالجلال والاکرام نے اصحاب الکہف نو بیدار کیتا اور انہاں دے وچوں ایک آدمی کھانا لین واسطے گیا. جدوں وہ کھانا لین گیا تے اللہ نے او دے ذریعے لوگاں نو مطلع کر دیتا اور لوگاں نو انہاں دے بارے علم ہو گیا کہ اے او لوگ نے جڑے اج تو 300 سال قبل اسے ہی شہر دے وچوں فرار ہوئے اللہ دی توحید دی خاطر اور اپنا ایمان بچان دی خاطر. اے اوہی لوگ نے رب نے انہاں نو دوبارہ زندہ کیتا ہے. اے لوگ جڑے 300 سال قبل ایک مجرم دی حیثیت دے نال شہر وچوں فرار ہوئے اللہ دی توحید دی برکت اور اپنے ایمان نو اونا مضبوط رکھیا اور ثابت قدم رہے. اے دی برکت نال جدوں 300 سال بعد رب نے انہاں نو اٹھایا. اے او لوگ جڑے کدی مجرم دی حیثیت نال آئے سن اج محترم بن گئے اور لوگاں دے نزدیک بڑے مقدس لوگ ٹھہرے. کہ اے او لوگ نے جنہاں اپنی دنیا چھڑ دیتی، اپنا وطن، اپنا علاقہ، اپنا کاروبار، اپنے بیوی بچے، اپنا مال و متاع، اپنے عہدے، سارا کچھ چھڑ دیتا پر اللہ دی توحید اور اپنے ایمان نو ترک نہیں کیتا. حضرات ایتھوں یہ سبق مل گئے کہ جیڑا انسان اپنے ایمان تے مضبوط رہندا ہے، ثابت قدم رہندا ہے، مصیبتاں، تکلیفاں، پریشانیاں، غم، دکھ آوندے نے پر وہ انہاں دی وجہ تو اپنا ایمان نہیں گواندا، اپنے ایمان تے مضبوط رہندا ہے اور رب دی توحید دا دامن نہیں چھڑدا. اللہ انہوں نہ دنیا چ ذلیل ہون دیندا ہے، نہ رب آخرت دے اندر انہوں ذلیل ہون دیندا. اللہ دنیا چ بھی عزت عطا کرتا ہے، رب آخرت چ بھی عزت عطا فرمائے گا. دنیا دے اندر عزت ویکھنی ہے تے اصحاب الکہف نو ویکھ لو. اے رب دی توحید دی خاطر اپنا سب کچھ چھڑ کے فرار ہوئے نکلے، اپنا ایمان بچایا، شرک نہیں کیتا تے اللہ نے پھر عزت عطا فرمائی، مقام عطا کیتا کہ رب نے انہاں دے تذکرے دے نال پوری سورت اپنے قرآن وچ نازل فرما دیتی جنہوں سورۃ الکہف کیا جاندے. اللہ مینوں تانوں بھی ایمان تے اور توحید تے اور سنت تے ثابت قدم رہن دی توفیق عطا فرمائے. میں شروع بھی دسیا سی کہ نبی علیہ السلام نے فرمایا جڑا سورۃ الکہف پڑھدا ہے
روزانہ وہی تلاوت کرتا ہے، پہلیاں 10 آیتاں یا آخری 10 آیتاں، دونوں قسم دیا روایت موجود نے، روزانہ پڑھتا ہے۔ اور میں بھی دسیا سی کہ سمجھ کے پڑھتا ہے، کیونکہ فائدہ تاں یہ جے بندہ سمجھ کے پڑھے۔ اب دیکھو نا، میں تمہوں ہون اللہ دی توفیق نال سمجھا رہا کہ اس صورت دے اندر کی رب نے بیان کر دیتا ہے۔ یہ ساریاں چیزاں جڑیاں بیان ہو رہی ہیں، اگر اسی انہاں تے عمل پیرا ہوئیے تے ساڈے سامنے دجال بھی آ جائے، انشاءاللہ ساڈا ایمان ڈولن نہیں لگا۔ تے جے سانو پتہ ہی نہ ہوئے سورت وچ لکھیا کی ہے، رب نے سانو سبق کی دیتا ہے، سمجھایا کی ہے، تے پھر ایدا فائدہ کوئی نہیں جی ہونا۔ اللہ مینوں تانوں قرآن سمجھ کے بھی پڑھن دی توفیق عطا فرمائے، اور بغیر سمجھن تو پڑھیے تے اجر تے مل جاندا ہے، ثواب مل جاندا ہے، مگر جس مقصد واسطے رب نے اپنی کتاب اتاری ہے وہ مقصد پورا نہیں ہوندا۔ اس واسطے قرآن نو ترجمے نال پڑھیا کرو، سمجھیا کرو، کسی عالم دین کو بیٹھ کے رب دا قرآن سمجھیا کرو۔ اللہ سانو قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ جدو سمجھ کے پڑھیں گے پھر ایمان مضبوط ہوئے گا، عقیدہ مضبوط ہوئے گا، پھر انشاءاللہ رب دی توحید اتے اسیر جم جاواں گے، نبی علیہ السلام دی سنت اتے مضبوط ہو جاواں گے۔ اے ہوئی ساری دنیا تے آخرت دی نجات دا ذریعہ بنے گا۔ اللہ مینوں تانوں کتاب و سنت نو سمجھ کے پڑھ کے عمل دی توفیق عطا فرما دے۔ حضرات آؤ ہن بعد میں اگو ڈوراں، ایک بندہ گیا نا کھانا لین، دسیا سی میں پچھلے جمعے ایتھے ہی بات مکی، ایک کھانا لین گیا، ایدا لباس 309 سال پرانا، ایدی رہن سہن ایدے چال چلن 309 سال پرانے، تے اے ہن جدوں آیا ہے ہر شے ہی بدلی ہے، شہر دے حالات بدل گئے نے، مکان بدل گئے نے، ہر چیز بدل گئی ہے، لوگاں دا رہن سہن بدل گیا ہے، لوگاں دا لباس بدل گیا ہے، لوگاں دے طور طریقے بدل گئے نے۔ یہ بڑا پریشان ہے کہ کل آدھے میں تو جان دیا تے آج ہر شے بدلی پئی ہے۔ بہرحال یہ لکدا لکاندا چھپدا چھپاندا اپنے آپ نو محفوظ طریقے نال پوچھدا پچھاندا ایک ہوٹل تے پہنچ گیا، لوگاں دیاں نگاہاں وچ پہلا ہی آ گیا سی کہ بندہ کوئی اجنبی ہے، پتہ نہیں کتھوں آیا ہے، لوگ پہلے ہی یہ وال ویکھ رہے سن۔ تے جدوں کھانا لیا، سکہ پیش کیتا تے سکہ 309 سال پرانا ہے، پیسہ پرانا ہے، لوگاں نے انہوں پکڑ لیا، تیرے کول کوئی خزانہ ہے، تینوں کوئی خزانہ لبھیا ہے، یہ پھڑ کے قاضی دے بول لے گئے، حکومت کے سامنے پیش کر دیتا گیا۔ جدوں تحقیق ہوئی، تفتیش انہوں نے کی تھی تے پتہ لگا اے تے بندہ 309 سال پہلا دا ستا اج بیدار ہو کے آیا ہے۔ اور میں یہ بھی دسیا سی کہ انہاں دیاں جڑے حکومتی فائلاں ہوندیاں نے نا، انہاں فائلاں دے اندر انہاں دا تذکرہ موجود سی، انہاں دے متعلق مکمل بایو ڈیٹا او دے اندر موجود سی کہ اے جناب فلاں فلاں لوگ ایس سن دے اندر اپنے علاقے وچوں بادشاہ نال بغاوت کر کے، اپنے دین نال بغاوت کر کے جڑا اس وقت دا دین ہے اے فرار ہوئے نے، انہاں دے نام نے، انہاں دیاں ولدیتاں نے، اے فلاں فلاں قوم قبیلے نال انہاں دا تعلق ہے، اے ساریاں چیزاں انہاں دے دفتر دے اندر موجود سن۔ تحقیق ہوئی، جدوں دفتر دیاں فائلاں کھنگالیاں گئیاں اور بندیاں دے ناماں دا او دے کولوں پوچھیا گیا تے بات یقیناً سامنے آ گئی کہ اے وہی لوگ نے جڑے اج تو 309 سال قبل ایتھوں نسے سن اپنا دین تے ایمان بچا کے۔ اودوں جدوں نسے سن اودوں بت پرستی سی، اودوں بادشاہاں دی پوجا سی، لیکن اج دین مسیح ایتھے آ چکے ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام دا دین بادشاہ بھی مسیحی ہے، اور انہاں جدوں ویکھیا کہ اے تے ساڈے ہی جناب ہم مذہب نے، اللہ نو منن والے نے اور اللہ دے نبیاں نو منن والے نے، انہاں بڑی عزت کیتی، بڑا احترام کیتا۔ اور پھر اگلی گل کہ اے واپس غار دے اندر لوگاں نے جا کے انہاں نال ملاقات کی تھی یا نہیں کی تھی، او لوگاں نو ملے یا نہیں ملے، اے دے متعلق قرآن و حدیث دے اندر کوئی تفصیل موجود نہیں۔ ہاں بعض روایت
روایت ایسا موجود نے کہ جدے تو لوگ سمجھتے ہیں کہ پھر شہر دے لوگ بادشاہ او دے وزراء اور مسیح حکومتی بندے ایک گئے جا کے انہاں نال غار وچ باقیاں نال بھی ملاقات کی تھی، ایک نال تے شہر وچ ہی ملاقات ہو گئی، باقیاں نال بھی ملاقات کی تھی۔ اے لوگ کہندے نے مگر قرآن و حدیث دے متعلق کوئی چیز بیان نہیں کرتا۔ قرآن یہی دسدا ہے، حدیث وچ یہی موجود ہے کہ اے بندے دا جدوں پتہ لگا انہاں نو حقیقت حال واضح ہو گئی تے پھر اے بندہ بھی واپس آیا، واپس آ کے غار وچ داخل ہوئے اور جا کے لیٹے تے میرے رب نے انہاں دی روح قبض کر لئی اور اللہ نے انہاں نو دوبارہ فوت کر دیتا۔ اے جدوں شہر والے آئے انہاں نو ویکھن یا ملن واسطے تے او فوت ہو چکے سن، او انہاں دی روح پرواز کر چکی سی تے ہن اس تو بعد پھر اگلیاں باتاں نے، لیکن اے جڑی بات ہے کہ وہ لوگ آئے پھر انہاں نے ملاقات کی تھی، گلاں باتاں ہوئیاں، اے دے متعلق قرآن حدیث وچ کوئی تفصیل کم از کم میرے علم وچ نہیں آئی، اللہ عالم۔ حضرات میں تانوں دسنا کہ قرآن وچ کی لکھی ہے، رب سانوں اس واقعے تو سمجھانا کی چاہندا ہے۔ اللہ فرماندے نے وَكَذَلِكَ آثَرْنَا عَلَيْهِمْ لِيَعْلَمُوا أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا۔ اللہ فرماندے نے اے جنہ چھپ رہے سن، اے لوگ رہے سن کہ ساڈے متعلق کسے نو پتہ نہ چلے، ساڈے متعلق کسے نو علم نہ ہوئے، خاموشی نال جا کے کھانا لے کے آ جاؤ تے اسی ایتھے چھپ جائیے تے کھانا کھا کے اگوں دی منصوبہ بندی کریے، اگوں اساں کدھر نو نکلنا ہے، کیویں کر کے بادشاہ کولوں بچنا ہے۔ اللہ فرماندے نے جنہ لوگ رہے سن اے چھپ رہے سن، فرمایا آثرنا علیہم، اساں لوکاں نو اونا ہی مطلع کر دیتا، اساں لوکاں نو اطلاع دے دیتی، اساں لوکاں نو خبر دے دیتی۔ اور خبر کیویں ہوئی؟ او بندہ جدوں اوتھے پھڑیا گیا او دے کول تحقیق و تفتیش ہوئی تے معاملہ کھل گیا، اے تے او اصحاب کہف نے۔ اللہ فرماندے نے اساں انہاں دے بارے سارے شہر دے اندر خبر مشہور کر دیتی۔ ہن اللہ اسی یہ جاننا چاہنے ہاں کہ ایدے چ حکمت کی سی، اللہ یہ خبر تو کیوں عام کی تھی، اللہ یہ واقعہ تو کیوں انہاں لوگاں دے اندر پھیلایا، او دی وجہ رب نے اگلی لفظ تک بیان کر دیتی ہے۔ فرمایا لیعلموا ان وعد اللہ حق والساعۃ لا ریب فیہا۔ اساں اس واسطے انہاں دا راز فاش کیتا، اساں اس واسطے انہاں دی حقیقت لوگاں دے سامنے کھولی تاکہ لوگ جان جان ان وعد اللہ حق، رب نے جڑا وعدہ کیتا ہے کہ میں تانوں مارن تو بعد دوبارہ زندہ کر کے اپنے سامنے کھڑا کرنا ہے، انہاں نوں پتہ چل جائے کہ اللہ دا وعدہ حق ہے، رب دا وعدہ سچا ہے۔ ہن اے دے متعلق مفسرین نے لکھیا ہے اے جدوں بیدار ہوئے نے اصحاب کہف جاگے نے نا، اودوں لوگاں دے اندر دو تین قسم دے نظریات پائے جاندے سن۔ ایک تے او لوگ سن بے دین ملحد قسم دے جڑے ہر دور دے اندر رہے نے، اللہ نو نہ منن والے، رسولاں نو نہ منن والے، دین نو نہ منن والے، مذہب نو نہ منن والے۔ اج بھی یہو جے ملحد بد نصیب موجود نے، اودوں بھی موجود سن، ہر دور وچ یہو جے بد نصیب رہے نے۔ ایک تے او لوگ سن جڑے آندے سن کوئی قیامت نہیں، کوئی دوبارہ زندہ نہیں ہونا، کوئی جناب اٹھایا نہیں جانا، ایویں لوکاں نے گلاں بنائیاں نے، ڈراندے نے لوکاں نو۔ ایک تے او طبقہ سی اور ایک طبقہ او سی کہ جڑے آندے سن کہ مرن تو بعد اٹھنے، لیکن انہاں وچ بھی اختلاف سی۔ بعض آندے سن اے جڑا اٹھنے روحانی طور تے اٹھنے، بعض آندے سن نہیں جسمانی طور تے اٹھنے، یعنی اودوں لوگاں دے اندر اختلاف سی، تذبذب سی، لوگ پریشان سن اور مختلف قسم دے نظریات لوگاں وچ موجود سن۔ تے میرے رب نے اس وقت انہاں اصحاب کہف نو زندہ کر کے سارے لوگاں نو دس دتا، اور لوگوں رب زندہ مارن تو بعد زندہ بھی کرے گا، اور اے بھی دس دیتا کہ اللہ صرف روحانی طور پہ زندہ نہیں کرے گا، جسمانی طور پہ بھی زندہ کرے گا۔ اللہ نے دسیا کہ مرن تو بعد اٹھنا جے، اب دیکھو میں تمہیں اٹھا کے بخا دیتا
لِيَعْلَمُوا أَنَّ وَعْدَ اللَّهِ حَقٌّ، تاکہ اے لوگ جان جن کہ اللہ دا وعدہ سچا ہے، دوبارہ زندہ کرن والا رب دا وعدہ پر حق ہے، اور اے بھی جان جن وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا، قیامت دے آن دے اندر کوئی شک نہیں ہے، قیامت آ کے رہنی ہے۔ اور ایتھے جڑی بات رب نے سمجھائی ہے نا، میں دی تھوڑی تفصیل تواڈے سامنے رکھنا چاہنا۔ میں کچھ واقعات گزشتہ خطبے بھی بیان کیتے سن، انہاں دی طرف اشارہ کرنا چاہنا۔ رب دسدا ہے کہ مرن تو بعد زندہ میں کر سکنا، میں کر کے بخایا ہے۔ یہ صرف اصحاب کہف نو رب نے زندہ کر کے نہیں بخایا، بلکہ اللہ نے، میں پچھلے جمعے دسیا سی کہ حضرت عزیر علیہ السلام واقعہ سنایا سی نا، جے کوئی یاد ہو گئے تھے کہ 100 سال ستے رہے تے 100 سال تو بعد ثم بعثہو، اللہ نے نبی عزیر علیہ السلام نو دوبارہ زندہ کر لیا تے فرمایا کنی کو دے ٹھہرے ہو سرکار ہی تھے، آکھن لگے لبثت یوما او بعض یوم، میں تے کوئی دن یا دن دا بعد حصہ ٹھہرے ہاں، فرمایا نہیں بل لبثت 100 عام، 100 سال ستے رہے ہو، اساں تانوں زندہ کیتا ہے۔ تے سوال ہے کیتا سی نا نبی عزیر علیہ السلام نے، اللہ ہے جڑی سامنے بستی ہے جتھے زندگی دا نام و نشان مٹ چکی ہے، اللہ ہے دوبارہ زندہ کیویں ہوئے گی؟ اللہ نے دوبارہ زندہ کر کے بخایا، فرمایا کھانا ویکھو ہاں، کھانا ویکھیا تے تر و تازہ، فرمایا سواری ویکھو ہاں، سواری ویکھی تے ہڈیاں دا ٹانچے ڈھیر لگا پیا ہے، فرمایا لو ہن ویندے جاؤ، اسی تواڈے ویندیاں ویندیاں تواڈی سواری نو زندہ کرنے ہاں۔ سواری جڑ گئی، ہڈیاں جڑ گئیاں، گوشت چڑھ گیا، اوپر جناب کھل چڑھ گئی، جانور زندہ ہو گیا اور بولنے لگ پیا۔ تے فرمایا کیا میں زندہ کر کے بخایا کہ نہیں بخایا؟ فرمان لگے اعلم ان اللہ لا کل شیء قدیر، اللہ مینوں پہلے بھی یقین سی پر ہن تے اکھیں ویکھ کے ہور یقین ہو گیا کہ تو ہر شے تے قادر ہے، تو مرن تو بعد زندہ کرن تے بھی قادر ہے۔ پھر دوسرا واقعہ ہے بھی میں تانوں سنا چکیا، حضرت ابراہیم علیہ السلام نے آکھیا اللہ کیف تحیی الموتى، تو مردیاں نو کیویں زندہ کرے گا؟ تے رب فرماندے نے قال اولم تؤمن، تانوں گل تے یقین نہیں کہ میں مارن تو بعد زندہ کر سکنا؟ فرمایا بلا ولکن لیطمئن قلبی، اللہ مینوں یقین ہے پر میں اطمینان قلب چاہنا وا، میں چاہنا میرے دل نو اکھیں ویکھ کے یقین ہو جائے تاکہ میں لوگاں نو اچھے طریقے نال رہنمائی کر سکاں۔ اللہ نے فرمایا ٹھیک ہے انج کرو، فخذ اربعۃ من الطیر فصرہن الیک، 4 پرندے مختلف قسم دے لے لو، انہاں نو سدا لو اپنی آواز تے، جدوں اے تواڈے تربیت یافتہ ہو جان ہن انہاں نو کٹ لو، ٹکڑے ٹکڑے کر دیو۔ اللہ میں کر دیتے نے، فرمایا مختلف پہاڑاں دیاں چوٹیاں تے رکھ دیو، اللہ میں رکھ دیتے نے، فرمایا ثم ادعوہن، اور انہاں نو اسے آواز نال بلاؤ جس آواز دے اندر انہاں نو اپنی طرف سدایا جے، سکھایا جے، تربیت دیتی جے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے آواز ماری تے حدیث وچ بھی موجود ہے، تفسیراں وچ بھی لکھیا ہے، اے پرندے اڑدے نے، انہاں دے گوشت دے ٹکڑے اڑدے نے، فضا دے اندر پرندہ جڑ جاندا ہے تے جڑ کے اے 4 ہی پرندے حضرت ابراہیم علیہ السلام دے سامنے آ جاندے نے تے اللہ فرماندے نے ابراہیم ویکھ لے تے یقین کر لے جویں میں انہاں پرندیاں نو زندہ کر کے تیرے قدماں وچ لے آندا ہے، ایویں میں ساری کائنات نو زندہ کر کے کل قیامت نو اپنے سامنے کھڑا کر لواں۔ اے لوگاں دے اندر ہر قوم وچ ہو جے لوگ موجود رہ رہے جڑے آمدے نے وہ نہیں جی مرن تو بعد کم مک جانا ہے، کنے زندہ کرنا ہے؟ بنی اسرائیل دا دور ہے تے ادوں بھی کچھ لوگ ایسے ہیں سن جڑے آمدے سن کوئی نہیں مرن تو بعد کسے زندہ کرنا، تے اللہ نے آکھیا میں تانوں زندہ کر کے وکھا دینا، پھر بھی تسی نہ ایمان لے آؤ تے تہاڈی مرضی ہے۔ ایک بندے نے
اپنے چاچے نو قتل کر دیتا تے موسیٰ علیہ السلام کو لا گیا. پہلے سپارے چ واقعہ موجود ہے جدے واقعے دے وجہ تو سورۃ البقرہ دا نام رب نے سورۃ البقرہ رکھے ہے. اے آ گیا تے آ کے آندا جی موسیٰ جی میرا چاچا قتل ہو گیا ہے تے مینوں قاتل لب کے دیو. اللہ کو دعا کرو کہ قاتلاں دا پتہ دے. حضرت موسیٰ علیہ السلام نے اللہ کو دعا کی تھی تے اللہ فرماندے نے انہاں نو آکھو ایک گائے لے لو تے اونوں ذبح کر لو تے ذبح کر کے او دا گوشت اس مردے دے جسم نال لگاؤ. اللہ دے حکم نال اے مردہ زندہ ہو کے دس دے گا کہ مینوں کنے قتل کیتا ہے. ہن اینو اے تے یقین سی کہ نبی موسیٰ جھوٹ نہیں بول دے. انہاں کہہ دتا نا کہ گائے ذبح کر کے گوشت لگاؤ تے مردہ اٹھ پوے گا تے دسے گا کہ مینوں قتل کنے کیتا ہے. ہن اے لگے نسن کہ جے ایک کام ہو گیا تے پھڑے تے اساں ہی جانا کیونکہ قاتل تے اسی ہوئیاں. ہن اے آندے نے اچھا گاں کیویں دی ہونی چاہیے؟ فرمایا جوان ہونی چاہیے نہ بڈھی ہوے نہ بالکل چھوٹی بچی ہوے. اچھا رنگ کیویں دا ہونا چاہیے؟ فرمایا زرد رنگ دی ہونی چاہیے. ایک رنگ دا ہونا چاہیے جانور او دے اندر دوجا رنگ نہیں ہونا چاہیے. اچھا گل سمجھ نہیں آ رہی ذرا اور تفصیل پوچھو. جی میں تفصیل پوچھ دے گئے اوویں ہی پھس دے. میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں بے جا سوالات نہ کریا کرو. اللہ دے نبی نے کثرت سوال تو منع فرمایا ہے. ایویں پہ تکے سوال نہ کریا کرو. وال دی کھل نہ لایا کرو. جنہ وال دی کھل لاؤ گے آپ ہی پھسنا جے. آپ ہی پھسنا جے. جتھے کو شریعت نے ٹھیڑ رکھی ہے اتھے رہن دیو. سختی کرو گے تو آپ ہی پھسو گے. ہن ایک حدیث میں جاؤں ہے کوئی بھی گاں لے کے نا کوئی ماڑی موٹی لے کے ذبح کر دے تو کام بن جانا سی. پر اے تے ہن فرار ہونا چاہتے سن نسنا چاہتے سن. یہ دی عمر کتنی ہونی چاہیے؟ فرمایا لو پھر سن لو عمر جوانی والی ہونی چاہیے. اچھا رنگ کیویں دا ہونا چاہیے؟ فرمایا رنگ زرد ہونا چاہیے تے رنگ بھی ایک ہوے جو دوجا رنگ بھی نہ ہوے تے رنگ بھی یہ جدا ہوے کہ ویکھن والیاں نو اکھاں نو سونی لگے پیاری لگے. انج دی لگو جیوں لگے لبن. اچھا اور پھر دی وضاحت ذرا کر دیو. پر میں گاں انج دی ہوے جیڑی نہ ہلے چبی ہوے نہ کھو تے جوئی گئی ہوے او دے کولو کم نہ لیا گیا ہوے بالکل صاف ستھری کوئی داغ دبا نہ ہوے. جیوں جیوں پوچھ دے گئے تیوں تیوں پھس دے گئے. اس واسطے میرے نبی نے فرمایا بے جا سوال کرنا درست نہیں. ہاں کو گل سمجھ نہیں ہے تے پھر تے سوال کرنا بند ہے. تے جے ایویں بے تکے سوال کرنا کئی لوگ اس واسطے بھی سوال کرتے ہیں اج میں مولوی نو پیروں کڈ چھڑنے میں ایسے ایسے سوال کرنے نے کہ مولوی نہ گھبرا جانے. اللہ تعالیٰ سانو ہدایت نصیب فرما دے. اے ہور ہوتے تے ساڈے نظریات نے تے پھر جدوں اسی سوال کرتے جانے ہاں تے پھس پھر آپ ہی جانے پھر مگر آنے مولوی جی کو ڈھل نہیں کسے پاسے لبدی کو رخصت نہیں لبدی. پھر اسی رخصتاں لبن ٹر پینے ہیں. پھر ایک مولوی کو نہ مسئلہ حل ہوے رخصت نہ لبے پھر پورے شہر تے مولوی پھرنے ہیں کدھروں مینوں رخصت لب جائے تے چھٹی لب جائے. اللہ سانو ہدایت نصیب فرما دے. ہن ایک سوال کر دے گئے تے پھس دے گئے. رب نے آکھیا فلانی گاں لے آؤ انہوں ذبح کرو. جیوں لگے لبن لبے نہ جے لبی تے بڑی بھاری قیمت دے کے تے انہوں خریدنا پیا. جن نے کوئی درہم و دینار ہے سن سونا چاندی دے دلا کے گاں خریدی تے جدوں ذبح کیتا تے ذبح کر کے گوشت لایا مردے دے جسم دے نال تے مردہ اٹھ کے بہ گیا تے آندا حضور آ جن نے رولا پایا جن ہی میرا قاتل جی. آ جن نے رولا پایا نا اے ہی میرا قاتل جے. پتہ لگدا ہے کدی کدی قاتل بھی رولے پاندے نے اپنا جرم چھپان واسطے. آ ساڈے ملک وچ بھی ہے جے جڑے ہر محرم دے اندر رولے پاندے نے اپنا جرم چھپان واسطے تے قوم انہاں تو متاثر ہوئی جاتی ہو رہے. کنے کو بیچارے عاشق نے حضرت حسین دے وہ اے تے اپنا قتل چھپان واسطے پٹدے نے کہ اساں قتل کیتا ہے ساڈا پتہ نہ لگ جائے. اے اللہ فرماتے ہیں قرآن جیڑا واقعہ میں دسنا چاہنا فرمایا وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا
واللہ مخرج ما کنتم تکتمون فقلنا اضربوه ببعضها كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون۔ فرمایا اس وقت نو یاد کرو، اس واقعے نو یاد کرو جدو تساں آپ ہی ایک جان نو قتل کیتا، پھر تسی شور مچانا شروع کر دیتا، پھر تسی جناب رولا پانا شروع کر دیتا، تے رب نے پھر اس مسئلے دا حل نکال دیتا۔ فرمایا ایک گائے دا جانور، جب گائے دا گوشت لے کے مردے دے جسم دے نال لگاؤ تے مردہ اٹھ کے بیٹھ گیا، تے رب ایتھے او بات بیان کردے نے کذالک یحیی اللہ الموتى۔ اے دنیا جہان دے لوگوں جڑے مرن تو بعد اٹھن دا انکار کر دیو، رب دے سامنے پیش ہون دے بارے شک وچ مبتلا ہو، آپ ویکھو نا کذالک یحیی اللہ الموتى، جویں میں اس بنی اسرائیل دے بندے نو زندہ کر کے تواڈے سامنے بٹھا دیتا ہے، ایویں اللہ کل قیامت نو ساری کائنات دے مردیاں نو زندہ کر لوے گا۔ وَيُرِيكُمْ آیاتہ، اللہ تانوں اپنی نشانیاں دنیا جی وکھاندا پیا۔ اللہ کادے واسطے وکھانا ہے؟ فرمایا لعلکم تعقلون، تاکہ تانوں عقل آ جائے، سمجھ آ جائے اور تسی اپنے آپ نو صحیح کر لو۔ اے رب نے بنی اسرائیل دے مردے نو بھی زندہ کر کے وکھا دیتا، ابراہیم علیہ السلام دے جانوراں نو بھی زندہ کر کے وکھا دیتا، اوے حضرت عزیر علیہ السلام نو 100 سال مار کے پھر زندہ کر کے وکھا دیتا، اصحاب کہف نو 309 سال فوت کر کے پھر زندہ کر کے وکھا دیتا۔ تے کادے واسطے زندہ کیتا ہے؟ حکمت کی ہے لیعلموا ان وعد اللہ حق، تسی بھی اس حکمت نو جان لو، لیعلموا ان وعد اللہ حق، تاکہ تسی جان جاؤ کہ اللہ دا وعدہ سچا ہے، وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا، اور اس گل تے بھی یقین کر لو کہ قیامت آ کے رہنی ہے، قیامت دے آن وچ کوئی شک نہیں۔ اور قیامت کے بارے رب نے آکھیا نہیں، آج تو 1450 سال قبل میرے اللہ نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قرآن اتاریا سی، بسم اللہ الرحمن الرحیم، اقتربت الساعۃ وانشق القمر۔ فرمایا میرے نبی دا معجزہ صلی اللہ علیہ وسلم دا کہ میرے نبی دے ہتھوں چند 2 ٹکڑے ہو چکے ہیں تے قیامت قریب جے، چند 2 ٹکڑے ہو چکی ہے تے قیامت ہن قریب جے۔ پھر 17ویں پارے رب نے فرمایا اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون، اور لوگاں دا حساب قریب ہے پر غفلت وچ منہ پھیر کے بیٹھے نہیں، انہاں نوں پتہ ہی کوئی نہیں، ہوش ہی کوئی نہیں، قیامت قریب ہے۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا والساعۃ کہاتین، اور لوگو جویں اے 2 انگلیاں اکٹھیاں نے ایویں میں تے قیامت اکٹھے ہیں، میرے تو بعد قیامت ہی ہونی ہے، میرے تو بعد کی ہونی ہے۔ اس گل کئی نوں تے قرآن دیئے نہ آیتاں اتریاں نو کنی دیر ہو گئی ہے؟ 1450 سال۔ ادو رب بند ہے کہ قیامت قریب ہے، یہ مطلب ہے ہون تے سر تے آئی کھلوتی ہے۔ ادو اللہ نے فرمایا قیامت قریب ہے، ذرا اندازہ کرو ہاں ہون کنی کو نیڑے ہونی ہے؟ 1450 سال مزید نیڑے آ گئی ہے، پر جنی نیڑے آندی جاندی ہے اونا ہی سانو فکر مکدا جاتا ہے۔ کیوں نہیں مکدا جاتا کہ نہیں؟ ادو پیچھے ٹر جاؤ، لوکاں تے قیامت دا فکر ہے سی، مرن دا، اٹھن دا، رب دے سامنے پیش ہون دا فکر خوف ہے سی، تے ہن ویکھو مکدا جاندا ہے۔ حرام حلال دی تمیز اساں ختم کر دیتی ہے۔ کوئی آکھے نا یار رب دے سامنے جانا جے، مرنا جے، اٹھنا جے، وہ خدا کا خوف کر، او جدوں ویلا آئے گا ویکھ لیں گے۔
حرام کھائی ہونے ہیں، نجائز کری ہونے ہیں، لوگاں دے مال لٹی ہونے ہیں، قبضے کری ہونے ہیں، ظلم زیادتیاں سات تلفیاں سب کچھ کری ہونے ہیں. تے جے کوئی آکھے نا مرنا جے رب دے سامنے پیش ہو اور جدوں ویلا آئے گا ویکھ لاں گے. اج تے کوئی 4 دن سوکھے کڈ لئیے. سانو قیامت بھول گئی ہے، سانو آخرت بھول گئی ہے، سانو فکر نہیں رہا. یہی تے وجہ کہ معاشرے چ بد امنی ہے، اس کا محفوظ نہیں، مال محفوظ نہیں، جانا محفوظ نہیں، آبرو محفوظ نہیں، رب دے گھر محفوظ نہیں. مادیت پرستی ہے، دولت مال پیسہ، بس رشتیاں دا احترام ختم ہو گیا ہے. خون لوگ آندے نے سفید ہو گئے نے، واقعی سفید ہو گئے نے. سکا برا سکے نو مار رہے ہیں پیسے دی خاطر، اولاد ماں پیو نو مار رہی ہے پیسے دی خاطر، ماں پیو اولاد نو مار رہے ہیں پیسے دی خاطر، برا بہنا نو مار رہے ہیں پیسے دی خاطر. قیامت سانو بھول گئی. اللہ سانو مرنا ہے تے مرن تو بعد اٹھ کے رب دے سامنے پیش ہونا ہے. اے دے اوتے پورا یقین صحیح معنی کرن دی توفیق عطا فرما دے. وہ اس گل تے یقین ہوے نا اللہ دی قسم ہے، پھر جرم کرن تو پہلا بندہ سوچ دے، پھر کئی گناہوں تو بندہ بچ جاندا ہے. میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نہیں قبراں دی زیارت کریا کرو فإنها تذکر الآخرہ. ایک قبراں ویکھ کے بندے نو موت یاد آندی ہے، آخرت یاد آندی ہے. تے یاد آندا ہے کہ میں ایتھے مٹی تھلے آنا ہے تے خالی ہاتھ آنا ہے تے کلیاں آنا ہے. تے پھر بندے کو کئی گناہ چھٹ جاندے نے، کئی غلط کم بندے دے ترک ہو جاندے نے. پر مصیبت یہ بن گئی ہے اسی اج قبراں تے بھی جا کے سیاست ہی کرنے، اوتھے بھی جا کے حکومتاں بناندے تے لامے تے چڑھانے ہاں. او مرن والا مر گیا اونوں دبن والے دبدے نے، اساں پیچھے کھلو کے اپنے کاروبار شروع کیتے نے. اینی بھی ہوش نہیں کہ دعا منگی جا رہی ہے، دعا منگ لئیے، آواز مار دعا منگ لو. تو پھر خیال ہوتا ہے کہ اسی قبرستان آئے ہیں مرنے واسطے دعا منگنی. اللہ سانو سمجھ عطا فرما. تے رب کی آندا ہے ایتھے نہیں آندا، کئی جگہ تے رب نے سانو اس دی طرف متوجہ کیتا ہے. اور لوگو وَأَنَّ السَّاعَةَ لَا رَيْبَ فِيهَا. اور اصحاب کہف تے زندہ ہون تو اس واقعے تو سبق سیکھو کہ قیامت آنی ہے، قیامت تے آنے میں کوئی شک نہیں. جی اللہ نے صحابہ کہف نو 309 سال سوا کے زندہ کر لیا ہے، ایویں تانوں کئی سال سوا کے بھی رب زندہ کرے گا، اپنے سامنے کھڑا کرے گا. انہیں دوبارہ گیا واپس، ایک کپ جناب غار میں جا کے لیٹے سو گئے. پھر رب نے نہ دی روح قبض کر لی، فوت ہو گئے. ہن پیچھو شہر والے آئے تے اللہ فرماندے نے انہاں جدوں آ کے ہن ویکھیا نا، ہن انہاں دے وچ دو طبقے ہو گئے. از یتنازعون بینہم امرہم فقالوا ابنوا علیہم بنیانا. ایک گل میرے ذہن چاہیے میں نا وہ بھی تواڈے سامنے واضح کر دیا. اصحاب کہف اللہ دے کی سن؟ ولی، اللہ دے ولی، برگزیدہ بندے، نیک بندے، بڑے ہی مومن. اللہ نو کتنے کو پیارے ہون گے کہ جنہ دا تذکرہ اللہ نے پوری سورت قرآن میں نازل فرما دیتا ہے. کتنے کو رب نو پیارے ہون گے. 309 سال تو بعد اللہ نے انہوں نے زندہ کیتا تے ادو بعد پھر بولو کی آ گئی انہوں نے، کچھ ہی بولو ذرا. رب دسنا ہے چاہتا ہے میرے تو علاوہ زندہ کسے نہیں دے رہنا، نہ کسے ولی، نہ کسے نبی، نہ امام، نہ پیر پیغمبر، کسے نہیں دے رہنا. اگر اس کائنات میں ہمیشہ رہنا کہ میں رب دی ذات میں رہنا، مینو زوال نہیں، مینو موت نہیں ہونی، باقی کسے نہیں دے رہنا. اصحاب کہف ایڈے نیک بندے سن، موت انہاں نوں بھی آ گئی. 309 سال کے بعد اٹھا کے رب نے پھر مار دیتا. تے اے جڑے اے بابا خضر لوگ خضر آندے نے، اصل نام خاضر ہے. اے بابا خضر والے زندہ ہے، پانیاں تے حکومت کرتا ہے.
اب اندے نہیں ہو دریاواں دے لوگ پیسے سٹتے ہیں تے گوشت سٹتے ہیں کادر ہی سٹتے ہیں. اے بابا خضر پانیاں تے حکومت کردا ہے تے بابے نو خوش کرنے ہیں تاکہ اللہ خوش ہو جائے. ایتھے کئی لوکاں ورد وظیفے بنائے نے. اب میں پرسوں ایک ساتھی نے ویڈیو ایک سینڈ کی تھی اندر یہ سنو تے ویکھو تے سانو دسو. ایک مولوی صاحب ایک وظیفہ کا بیان کری اور جڑا نہ قرآن ہے نہ آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے آیا تے بیان کری تے آندے نے اے وظیفہ پتہ آیا کتھوں ہے اے کتھوں آیا اے او فلانے ملک دے پہاڑاں دے وچ ایک کتب بیٹھا سی اونوں کوئی بندہ ملیا تے اونے اونوں دسیا کہ آ وظیفہ جڑا پڑھدا ہے او ابدال بن جاندا ہے تے اونوں پوچھیا تیرے کولے وظیفہ کتھوں آیا اونے دسیا کہ اے حضرت خضر نے غیبانہ طور تے مینوں وظیفہ عطا کیتا ہے. ویکھیا جے لوکاں نوں کیویں گمراہ کیتا جا رہا ہے. اے غیبانہ طور تے حضرت خضر آئے نے او مینوں وظیفہ دس گئے نے. اور مینوں اے دسو اللہ نے قرآن حدیث تو بعد کوئی ہور شے آسمان تو اتاری ہے؟ جے رب نے اتارنی ہوندی تے اللہ اپنے نبی تے نہ اتاردا. بولو جی اتاردا کہ نہ اتاردا؟ یہ مطلب ہے نبی پاک تے نہیں اتری تے خضر صاحب آ کے بیان پہ کرتے نے تے پھر قرآن حدیث دی کی حیثیت رہ گئی؟ پھر تے مک گیا رولا. سب جھوٹ ہے فراڈ ہے. کوئی خضر علیہ السلام زندہ نہیں. نہ ہی پانیاں تے حکومت کرتے نے نہ ہی کسے کو لمدے نے نہ کسے نو گند وظیفے دستے نے. اور سن لو میرے رب نے قرآن اعلان فرمایا کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام فبأي آلاء ربکما تکذبان. ہر شے نے فنا ہو جانے باقی رہنے تے اللہ ذو الجلال والاکرام نے باقی. اللہ نے ساری کائنات تو ود کے اگر کسی نو اپنا محبوب بنایا تو کنوں بنایا؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. اس گل تے تہاڈا ایمان ہے کہ ساری کائنات تو ود کے میرے رب نو محبوب کون ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم. تے میرے نبی کتھے نے؟ فوت ہو گئے نے. قبر وچ نے نا. مدینے چ قبر کدی ہے؟ نبی پاک دی ہے نا. تے قبر زندیاں دی ہوندی ہے؟ فوت لوگاں دی قبر ہوندی ہے. میرے نبی فوت ہو گئے اور جب میرے نبی فوت ہو گئے نا تے اور کون زندہ رہ سکتا ہے؟ جی اللہ کسی نو زندہ رکھنا ہوندا تے میرے نبی نو ہمیشہ زندہ رکھتا. حضرت عیسیٰ علیہ السلام اس وقت زندہ نے آسماناں تے زمین تے نہیں. قرب قیامت آن گے اپنی عمر پوری کر کے وہ بھی فوت ہون گے. وہ بھی فوت حدیث ذکر موجود ہے انہوں نے فوت ہونے. انہوں دی وفات تو بعد پھر قیامت قائم ہونی. اللہ سانو اپنے عقیدے صحیح کرنے دی توفیق عطا فرمائے. اور کوئی حضرت خضر زندہ نہیں جے ایویں لوکاں تانوں گمراہ کیتا ہے. اللہ سانو سمجھ عطا فرمائے. اللہ فرماندے نے لوگوں اے جنوں صحابہ کہف جا کے دوبارہ غار چ لیٹ گئے فوت ہو گئے روح انہاں دی قبض کر لی گئی. اور لوگ آئے انہاں ویکھیا کہ اے تے او نیک لوگ نے مقدس ہستیاں نے تے ہن دو طبقے بن گئے. اذ یتنازعون بینہم امرہم فقالوا ابنوا علیہم بنیانا ربهم اعلم بهم قال الذین غلبوا على امرهم لنتخذن علیہم مسجدا. اے بڑے مقدس لوگ نے اساں انہاں دے غار دے اوتے مزار بنانا ہے. اساں انہاں دے اوپر چھت پانی ہے. اساں اوتے عمارت بنانی ہے. اساں انہاں دا باقاعدہ مزار تعمیر کرنا ہے تاکہ یادگیر رہے. اے او اللہ دے نیک ولی نے نیک بندے نے جنہاں اپنے ایمان نو بچان واسطے اپنا گھر بار چھڑ دیتا. اے او عظیم لوگ نے انہاں دی یادگیری واسطے اساں انہاں تے عمارت تعمیر کرنی ہے. اے دوجا طبقہ اٹھیا وہ کہنے لگے نہیں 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 انہاں دی اوتے
عمارت نہیں بنانی، کی بنانا ہے؟ آندے نے لَنَتَّخِذَنَّ عَلَيْهِمْ مَسْجِدًا، اسی ایتھے مسجد بنانی ہے تاکہ انہاں دیاں قبراں دے کول مسجد ہوئے گی تے یادگیری بن جائے گی۔ اے اصحاب کاف دی جناب قبر ہے تے ایتھے کول مسجد ہے، اے مسجد بھی یادگیری بن جائے گی، لوگ آؤں گے، نمازاں پڑھیں گے اور انہاں واسطے دعاواں کریں گے۔ اے دو طبقے ہو گئے، ایک آندے نے مزار بنانا ہے تے دوجے آندے نے ایتھے مسجد بنانی ہے۔ تے اللہ فرماندے نے ہن انہاں دوواں طبقیاں جو جڑا مسجد بنان والا طبقہ سی نا، او دے وچ حکومت دے کرندے سن، حکومتی ارکان سن، وقت دا بادشاہ جڑا سی او بھی انہاں دے نال سی تے او غالب آ گئے تے انہاں نے اوتھے مسجد بنان دا پروگرام بنا لیا۔ ہن ایتھوں کئی لوگ دلیل لیندے نے اے جی قبراں دے کول مسجد بنانی جائز ہے، قرآن وچ لکھیا ہے لَنَتَّخِذَنَّ عَلَيْهِمْ مَسْجِدًا، اللہ نے فرمایا کہ انہاں آکھیا اساں تے مسجد بنانی ہے، انہاں مسجد بنائی، لہذا پتہ لگا نیک لوگاں دیاں قبراں جتھے ہون اوتھے مسجد بنانی چاہیے۔ اور اسی گل تے عمل کر کے پورے پاکستان وچ جتھے کسے ولی دی قبر نال مسجد ہے تے یا کسے مسیتی ولی دب چھڑ دے، کوئی مسیتی دب چھڑ دے نے تے کوئی دب کے دے نال مسجد بنا چھڑ دے نے۔ پہلی گل تے اے سمجھو، قرآن دا انداز سمجھو، اللہ صرف انہاں دے واقعے نو بیان کر رہا ہے، اے نہیں دس رہا کہ انہاں جو صحیح کنے کیتا تے غلط کنے کیتا۔ کیوں جی ایتھے کوئی تذکرہ ہے؟ تسی قرآن لے کے جا کے ترجمے نال پڑھیا جے ہم اللہ تانوں سمجھ عطا فرمائے۔ اللہ صرف بیان کر رہے ہیں کہ انہاں دے دو طبقے بن گئے، ایک نے آکھیا اساں ایتھے عمارت بنانی ہے، مزار چھتنا ہے، دوجے آکھیا نہیں لَنَتَّخِذَنَّ عَلَيْهِمْ مَسْجِدًا، اساں ایتھے مسجد بنانی ہے۔ تے فرمایا جڑے مسجد بنان والے سن غالبوا علی امرہم، وہ اپنے معاملے تے غالب آ گئے، انہاں اوتھے مسجد بنا لئی۔ اللہ نے صرف ایک خبر دیتی ہے، اے نہیں دسیا کہ انہاں چنگا کیتا ہے یا مندا کیتا ہے۔ ہن اے کدے کولوں پتہ لگے گا کہ انہاں مسجد بنا کے چنگا کیتا ہے کہ مندا کیتا ہے؟ کدے کولوں پتہ لگے گا؟ قرآن تو بعد ساڈے کول رہنما کون ہے؟ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اسی نبی پاک کو پوچھ لینے ہیں سونیا تسی دسو ہاں اے جڑا اصحاب کہف نے انہاں دے مزار اتے انہاں دی قبر اتے اے جنہاں لوکاں مسجد بنائی انہاں ٹھیک کیتا، سانوں بھی یہ کرنا چاہیے؟ پوچھئے نا نبی پاک کو، تے نبی پاک دس گئے، میرے نبی اچھی بولو دس گئے، تے میں بھی دساں کی دس گئے میرے پیغمبر؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، بخاری اور مسلم دی روایت ہے، میں اپنی آنکھاں نال پڑھ کے آیا جی اللہ ذوالجلال دی قسم، جے آکھو تے تانوں بھی بخا دیاں گا جمعے تو بعد ویکھ لینا۔ اللہ دی رحمت نال میرے کو مترجم بھی ہے نے تے عربی بھی ہے نے، دیکھو عربی پڑھنا چاہے تے انہوں عربی بخا دیاں گا، جے کو ترجمہ پڑھنا چاہے ترجمہ بھی بخا دیاں گا۔ اوے پڑھیا کرو، گمراہی تو نکلو، کتھے تسی گمراہی دی دلدل وچ پھس گئے ہو؟ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول نا حضرت ام حبیبہ میرے نبی دی بیوی تے حضرت ام سلمہ میرے نبی دی بیوی، اے جدو حبشے دی ہجرت ہوئی ہے نا تے اے بھی ہجرت کر کے حبشے گئے تے حبشیوں پھر واپس مدینے آئے تے اے دوویں بیبیاں ایک دن میرے نبی کول بیٹھیاں نے تے آندیاں نے سونیا جدو اسی حبشے گئے تھے نا ہجرت کر کے اوتھے اساں عیسائیاں دی ایک عبادت گاہ ویکھی، کنیسہ ویکھیا جنوں گرجا گھر آندے نے تے سونیا او دی اندر حضرت عیسیٰ علیہ السلام دیاں تصویراں، حضرت بی بی مریم دیاں تصویراں تے ہور انہاں دے نیک بندیاں دیاں تصویراں اندر لگیاں سن۔ اے اوتھے جا کے انہاں نو سجدے کردے سن، انہاں کولوں مراداں منگدے سن، انہاں دے سامنے جھکدے سن۔ اے اللہ دے نبی اسی اوتھے گرجے گھر دے اندر حبشے جو ویکھ کے آئیاں وا تے میرے پیغمبر علیہ السلام سن رہے نے تے سنن تو بعد آپ فرماندے نے فرمایا ان اولئک فرمایا ان
اولئک اذا کان فیہم الرجل الصالح فمات بنوا علی قبرہ مسجدا وصوروا فیہ تلک الصور فاولئک شرار الخلق عند اللہ یوم القیامہ. اللہ دے نبی فرماتے ہیں میریو بیویو سن لو جو تسی ویکھ کے آئیاں ہو او دے متعلق میں تانوں دسنا اے جڑے یہودی تے عیسائی نے انہاں دے اندر جدوں کوئی نیک بندہ انہاں دا فوت ہو جاندا بنوا علی قبر ہی مسجد او دی قبر نو بنا کے اوتے مسجد بنا دیندے وصوروا فیہ تلک الصور تے اوتے انہاں دیاں تصویراں تے مورتیاں بنا دیندے فرمایا فاولئک شرار الخلق عند اللہ یوم القیامہ. اے اپنے نیک ولیاں دیاں قبراں دے اوتے مسجداں بنان والے قیامت والے دن اللہ دے نزدیک شرار الخلق سب تو بدترین مخلوق لوگ ہوں گے. حدیث دے لفظ دے میں کرونے کے بنا کے لے آیا جاؤ اٹھاؤ بخاری مسلم اپنے گھروں جا کے اٹھا لو اپنے مکتبہ فکر دی بخاری مسلم اٹھا لو اے لفظ موجود نہ ہون میں ذمہ دار. فاولئک شرار الخلق عند اللہ یوم القیامہ. اے ولیاں دیاں قبراں دے اوتے مسجداں بنان والے اندر تصویراں تے مورتیاں بنان والے قیامت والے دن سب تو بدترین مخلوق ہون گے جڑے قبراں نبیاں تے ولیاں دیاں دے اوتے مسجداں بناندے نے. اے صحیح بخاری تے مسلم دی روایت. کیوں جی میرے نبی نے کی دسیا ہے لنتخذن علیہم مسجدا اور جنہاں صحابہ کاف دیاں قبراں تے مسجد بنائی انہاں بھی کم چنگا نہیں کیتا غلط کیتا ہے. حدیث اور ایک سماعت فرما لو اے بھی روایت صحیح بخاری دی اندر چے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فی مرض الذی لم یکن منہ اس بیماری میں جس بیماری تو بعد میرے نبی اٹھ نہیں سکے فوت ہو گئے آخری بیماری تے آخری دن ہے جتن میرے نبی نے وفات پائی ہے تے اماں جی عائشہ فرماندیاں نے موت دیاں سختیاں دی وجہ تو میرے پیغمبر کدی چادر کھچ کے منہ تے کر دے میں تے پھر گھبرا پیندا تے تھلے لا دیندے میں تے میرے نبی پانی نال ہاتھ گلا کر کے منہ تے مار دے میں تے پھر چادر کھچ کے منہ تے کر لیندے میں پھر گھبراہٹ ہوندی ہے تے پھر لا دیندے میں پھر ہاتھ گلا کر کے منہ تے مار دے میں تے ایسے حالت وچ میرے نبی نے فرمایا لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم وَأَوْلِيَائِهِمْ مَسَاجِدًا. اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے انہاں اپنے نبیاں تے ولیاں دیاں قبراں نو مسجداں بنا لیا. انہاں اپنے ولیاں تے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا. اللہ انہاں تے لعنت فرمائے. یہی کام اگر آج مسلمان کرن تے انہاں تے رحمت اترے گی. بولو آج جڑے علی اجمیری دی قبر دے نال مسیتے جا کے جمعے پڑھتے ہو تے سلطان باؤ دی قبر نال مسیتے جا کے جڑے نمازاں پڑھتے ہو لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم واولیائہم مساجدا. اے اولیاء دے لفظ صحیح مسلم کے اندر میں اللہ انہاں یہودیاں عیسائیاں تے لعنت کرے انہاں اپنے نبیاں تے ولیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا دے. اور میرے نبی اپنے بارے فرما گئے ابو داؤد دی روایت صحیح سند نال میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگو لا تجعلوا قبری عیدا ولا تجعلوا بیوتکم قبورا وصلوا علی فإن صلاتکم تبلغنی حیث کنتم. فرمایا لا تجعلوا قبری عیدا اور لوگوں میری قبر نو میلہ کا نہ بنایا جے. میری قبر نو اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ صحیح بخاری کے اندر لکھی ہے اماں جی فرماندیاں نے
جے اللہ دے نبی دی قبر نو پوجا گا بنان دا ڈر نہ ہوندا تے نبی پاک دی قبر بھی کھول دیتی جاندی، یعنی دیواراں ہٹا دیتیاں جاندیاں، سارے لوگ اللہ دے نبی دی قبر دی زیارت کر دے۔ پر میرے رب نے میرے نبی دی دعا قبول کی تھی ہے۔ آپ دعا کرتے سن اللہم لا تجعل قبری وثنا یعبد، اللہ میری قبر نو اے ہو جا بت نہ بنائی جدی پوجا کی جائے۔ اللہ نے میرے نبی دی دعا قبول کر لئی ہے۔ اللہ نے انتظام یہ ہو جے کروا دیتے کہ قبر بنی اما جی عائشہ صدیقہ دے گھر دے اندر دوالے 4 دیواری ہے۔ صحابہ دا دور 100 ہجری تک رہے ہے، کسی نے جرات نہیں ہوئی میرے نبی دی قبر دی پوجا کر سکے۔ تابعین دا دور آیا، رب نے بڑے بڑے محدث امام پیدا کر دیتے جنہاں نے میرے نبی دی قبر دی حفاظت کی تھی، کسی دی جرات نہیں ہوئی میرے نبی دی قبر نو سجدہ کر سکے۔ تابعین دا دور آیا، پھر او دور آیا جدوں اللہ نے ایسے بندے بنائے جنہاں نے میرے نبی دی قبر دے دیوالے سیسا پگلائیاں ہوئیاں دیواراں کھڑیاں کر کے اتوں بند کر دیتا تاکہ نہ کسی نو قبر دسے، نہ کوئی قبر تک جا سکے، اور نہ ہی میرے نبی دی قبر دی پوجا ہوئے۔ اج بھی رب نے اوہو جے بندے اوتھے رکھے نے جڑے میرے نبی دی قبر دے نیڑے کسی نو چگن بھی دیندے۔ کہ میرے نبی دی دعا قبول ہوئی ہے، اللہ میری قبر نو ایسا بت نہ بنائی جنی پوجا کی جائے۔ اور میرے نبی دی قبر دی پوجا نہیں ہو سکتی سجدہ اٹھے تے بڑیاں دی قبراں دے ہو سکتے، آپ پیراں دی قبراں دے سجدے ہو سکتے ہیں۔ جی اللہ نے کسی نو سجدہ کروانا ہوندا تے رب اپنے نبی دی قبر نو کرواندا۔ اور جے میرے نبی دی قبر تے میلہ نہیں لگ سکتا، 10 ہور کدی قبر تے میلہ لگنا چاہیے؟ یہ سب میلے ٹھیلے، کوئی اسلام نہیں، کوئی دین نہیں، سب فراڈ ہے، دھوکہ ہے، شرک ہے۔ اور جڑے شرک کرتے ہو یاد رکھیا جے کل قیامت نو اللہ مشرکاں تانوں اٹھائے گا۔ جیڑا بندہ شرک کرتا مر جائے، میرے نبی نے فرمایا من تشبہ بقوم فہو منہم، جیڑا جس قوم دا مشابہت کردا ہے کل قیامت نو انہاں جو اٹھایا جائے گا۔ وہ جیڑا مشرکاں دی مشابہت کردا، قبراں دی پوجا کردا، قبراں نو سجدہ کردا تے پیراں نو سجدہ کردا مر گیا، انہیں مشرکاں نال ہی اٹھایا جانا ہے نا۔ دعا کر اللہ مینوں تینوں اپنے نبی دے صحابہ نال اٹھائے۔ اے مرنو مر جاؤ، رب تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا۔ میرے نبی نے فرمایا سی اگ لا کے ساڑ دیتا جائے، ٹکڑے ٹکڑے کر دیتا جائے، سڑنا گوارا کر لئی، ٹکڑے ٹکڑے ہونا گوارا کر لئی، پر اللہ نال شرک نہ کری۔ اے دستا یہ صحابہ کہف دا واقعہ، شرک کرنا تے تو صحابہ کہف دا واقعہ بھی سنی ہونا، سورت بھی پڑھی ہونا، تے دبے قبراں دے پوجا بھی کری ہونا، تے سجدے بھی کری ہونا، تے ولی بھی پوجی ہونا، تے نبی بھی پوجی ہونا۔ اللہ سانو قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا۔ اسے واسطے تے کئی مولوی آندے نے قرآن دا ترجمہ نہیں پڑھنا چاہیے وگرنہ گمراہ ہو جاؤ گے۔ وہ اس واسطے آندے نے جے قرآن دا ترجمہ پڑھیا تے ساڈیاں دکانداریاں بند ہو جانیاں، ساڈے نظر میں آپ بند ہو جائیں۔ اللہ وے سانو سارے نو رب دا کلیا ہویا تحفہ کلام اللہ قرآن سمجھ کے پڑھن دی توفیق عطا فرمائے۔ انہاں کیا سا مسجد بنانی، انہاں بنا لی مسجد۔ ہن اے واقعہ رب نے ایتھے انہاں کو دس کے نا بات ختم کر دیتی ہے، کیونکہ اللہ جو چیز دسنا چاہتا سی وہ دس چھڑی ہے کہ اے جے میرے بندے جنہ ساریاں قربانیاں دیتیاں پر اللہ نال شرک کیتا نہیں۔ ایک گل اور اللہ نے مکا چھڑی، لوکاں چ رولا سی وہ ہے کنے سن، لوکاں چ رولا سی وہ ہے کنے، اج بھی کئیاں نے جناب پریشانی لگی تعداد انہاں دی کنی سی۔ اللہ نے قرآن وچ آکھیا وہ تعداد دے چکر وچ نہ پاؤ، او جننے بھی سن اے ویکھو ہے کیویں دے سن۔ اے اولیاء رب نے یہ دسیا
فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم قل ربی اعلم بعدتہم ما یعلمہم الا قلیل فلا تمار فیہم الا مراء ظاہرا ولا تستفت فیہم منہم احدا. فرمایا کئی آندے نے 3 سن چوتھا انہاں دا کتا سی, کئی آندے نے اے 5 سن تے 6واں انہاں دا کتا سی. فرمایا رجمن بالغیب, اے تکے لاندے نے. کی لاندے نے؟ اندازے. اے بھئی بن ویکھیاں تیر سٹ رہے نے, اندازے لگا رہے نے, انہاں دی گل صحیح نہیں. اور اگے فرمایا تے کو جانتے نے او 7 سن 8واں انہاں دا کتا سی. اس تو بعد اللہ نے فرمایا انہاں دی اصل تعداد اللہ ہی جاندا ہے, یا او جاندے نے جنہاں نو اللہ نے علم دیتا ہے, جنہاں نو اللہ نے علم دیتا ہے. حضرت عبداللہ ابن عباس کہو رضی اللہ تعالیٰ عنہ, سید المفسرین, میرے نبی دے کزن چچا داد بھائی, میرے نبی دے شاگرد, صحابی رسول, فرماتے نے اللہ نے فرمایا وہ جڑے اصل تعداد جانتے ہیں نا قلیل, وہ تھوڑے جے لوگ نے. فرماتے نے آنا من قلیل, وہ انہاں تھوڑیاں چوں میں بھی ہاں, انہاں تھوڑیاں چوں میں بھی ہاں. مینوں پتہ ہے میں نبی پاک کو سکھیا کہ انہاں دی تعداد کتنی سی. حضرت جی کنی تعداد سی؟ فرمایا اللہ نے پہلے 2 قول بیان کر کے آکھیا تکے لاندے نے. کی لاندے نے؟ 3 نے چوتھا کتا ہے, 5 نے 6واں کتا ہے, اے تکے لاندے نے. تے اگوں آکھیا 7 نے 8واں کتا ہے, او دے تو بعد اے نہیں رب نے آکھیا تکے لاندے نے. قرآن دا اسلوب دسدا ہے تے میں نبی پاک کو جڑا قرآن سکھیا ہے او دے وچ اے مینوں پتہ لگا ہے کہ انہاں دی اصل تعداد 7 سی, 8واں انہاں دا کتا سی. اصل تعداد کنی سی؟ 8واں کون سی؟ کتا. اے اصل تعداد سی انہاں دی. اللہ نے تعداد بیان کر چھڑی تے کہ آکھیا سونے اپنے نبی نو جیڑا کم نبی نو آکھیا اوہی مینوں تانوں آکھیا ہے. فرمایا اللہ تمہارے فیہم الا مراء ظاہرا. اس مسئلے وچ جھگڑن دی لوڑ کوئی نہیں. یہ کہندا نہیں او تو ود سن, انہوں بچہ ٹھیک ہے تینوں ود لگدے نے تے ٹھیک ہے, جھگڑنا نہیں, لڑائی نہیں کرنی, کیونکہ یہ گل جھگڑن والی نہیں. ولا تستفتی فیہم منہم احدا. تے اس مسئلے تے سونے انہاں یہودیاں عیسائیاں کولوں بھی پوچھن دی لوڑ, کیونکہ اے بیچارے آپ جاہل نے. جیڑی گل اصل سی او میں تانوں آسمان تو اتار کے دس چھڑی ہے. اصل گل اے وے کہ انہاں دے واقعے نو ویکھو, اے ہے کون سن, انہاں کیتا کی, انہاں دا کردار کی سی, انہاں دی توحید اوپر استقامت کتنی سی, انہاں دا ایمان کتنا مضبوط سی, اے اللہ دے کتنے قریب ہوئے سن, انہاں دے اعمال کی سن. اصل وچ اے دیکھن والی چیز ہے. باقی تعداد انہاں دی کتنی سی اے بے تکے سوال نے, انہاں سوالاں نو کرن دی کوئی لوڑ نہیں. اے اللہ نے منع کر دتے اپنے نبی نو کہ انہاں دے بارے کوئی جناب تحقیق دی لوڑ کوئی نہیں کہ کنے سن تے کنے نہیں. سانو ایتھوں سبق یہ دیتا ہے رب نے کہ بے مقصد چیزاں اتے دماغ کھپانا نہیں چاہیے. جیڑی کو مقصد والی گل ہے وہ سمجھنی چاہیے. بے تکیاں چیزاں اتے تحقیقاں کرنیاں. اے کان حلال ہے کہ حرام ہے, لوگ مناظرے شروع کر دو کان حلال ہے کہ حرام ہے. کی خیال ہے؟ اچھا جی حلال ہو جائے تو کھا لو گے؟ ایڈی ویکھ کے کراہت آؤندی ہے, کھا لو گے؟ تکے سوال. اس واسطے سانو کم دیاں چیزاں سمجھنیاں چاہیے نے. وہ رب نے سمجھا دیتیاں نے کہ اصحاب کہف دا واقعہ پڑھو, یہ تو اپنے عقائد و نظریات کی اصلاح کرو. اللہ مینوں تانوں کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره
ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. ایک اعلان ہے کہ 20 جنوری بروز منگل مرکزی مسجد منانیہ کے اندر پروگرام ہو رہا ہے. مولانا قاری شفیق الرحمن علوی صاحب اتنے درس دیں گے. جڑے آپ جانا چاہن تشریف لے جانا. ایک نے آکیا ہے کہ میرا بھائی 8 سال تو فرانس سے کاغذ نہیں بن رہے, اللہ دے واسطے آسانیاں پیدا فرمائے, دعا فرماؤ. اے لکھی ہے جی مرزا اعجاز بیگ صاحب, سجاد بیگ صاحب ساڈے نمازی نے محلے دار, انہاں دے چچا وفات پا گئے نے پچھلے ہفتے. انہاں واسطے دعائے مغفرت کرو, اللہ انہاں دی مغفرت فرمائے. ایک ساڈے ڈاکٹر صاحب نے کہہ رہے ہیں میری اہلیہ بیمار نے, انہاں واسطے دعا کرو اللہ صحت دے. اللہ جتنے بھی مسلمان فوت ہو گئے انہاں دی مغفرت فرما. اللہ جنہ دعاواں واسطے آکھیا جنہ نہیں آکھیا سب فوت شدگان دی مغفرت فرما. اہل ایمان جڑے دنیا تو جا چکے کروٹ کروٹ جنت چالا مقام عطا فرما. اللہ جڑے جڑے بیمار نے جنہ واسطے دعا دی درخواست کی گئی انہاں سمیت سب بیماراں نو صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ جڑے پریشان نے انہاں دی ہر قسم دیاں پریشانیاں دور فرما. اللہ جڑے دکھی نے انہاں دے ہر قسم دے دکھ دور فرما. جڑے تنگ دست نے انہاں دیاں تنگ دستیاں دور فرما. مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. جڑے بیرون ممالک رزق کمان واسطے گئے پریشان نے, اللہ انہاں دیاں ہر قسم دیاں پریشانیاں دور فرما. اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرما. اللہ ساڈے ملک دے حالات بہتر فرما, لوگاں دے روزگار بہتر فرما, لوگاں نو حلال روزی وسیع عطا فرما. اللہ جڑے قرضیاں دے بوجھ تلے دبے نے اپنی جناب تو نہ دے قرضے ادا فرما. اللہ ساڈے حال دے رحم فرما. گناہگار ہاں, خطاکار ہاں, سیاہکار ہاں, میرے مولا سانو معاف فرما دے. اللہ سانو کتاب و سنت دی سمجھ عطا فرما. سانو حالت اسلام وچ زندگی اور حالت ایمان وچ موت نصیب فرما. ساری التجاواں اور دعاواں قبول فرما. ایک اعلان چھوٹا جہا گزشتہ تو پیوستہ خطبے کے اندر کیتا سی کہ ساڈا سولر خراب ہو گیا ہے, انورٹر 2 سانو لگے وہ 2 سڑ گئے. اگوں ہن او بڑی کوشش کیتی ہے ٹھیک کروان دی, ٹھیک نہیں ہوندے, وہ نویں لگنے نے. وہ دسیا سی تقریباً کوئی 8 تو 9 لاکھ دا خرچہ ہے. تے ایک تے آ گیا کل 2,35,000 دا ایک آیا ہے, وہ انشاءاللہ کل لگ جائے گا. کل دے بندے لگے نے کم کردے نے پے. 2 ہور ہونے نے تے انہاں دی قیمت تقریباً جڑا نا وہ کوئی 5.5 لاکھ روپیہ انہاں دی قیمت ہے. پھر اگوں تاراں شاراں بھی اور پینیاں, محنت مزدوری بھی لگنی ہے. تے اے سارے بھائی رل کے تعاون فرماؤ, اللہ تم جزائے خیر دے. اے پہلا بھی تواڈے سامنے اعلان کیتا سی, اس اعلان نو اج دہرایا ہے. اللہ تم جزائے خیر دے. اے لگ جائے گا سولر. بچے پڑھتے ہیں 24 گھنٹے لائٹ دی ضرورت ہے. اج کل ہن ساڈا سولر خراب ہویا, لائٹ بھی اکثر بند ہو جاتی ہے. زیادہ تر دن وچ کنی دیر لائٹ بند رہتی ہے. وہ نیرا ہو جاتا ہے, بچے پڑھن جو کہ نہیں رہتے. رات نو لائٹ بند ہو جاتی ہے, نیرا ہو جاتا ہے, بچے پڑھ نہیں پاتے. اس واسطے بڑی اشد ضرورت ہے. سارے ساتھی بھرپور تعاون فرماؤ. اللہ جزائے خیر دے. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ